میرا سونا تسا کریں گی بھی انہاں کو اپنے سینے دے نال نہ لوا گے، تسا کریں گی بھی انہاں دے نال محبت پیار نہ کرے گے جنہ کو آخرت دی فکر نہ ہوئے، جنہ کو قبر دی فکر نہ ہوئے، جنہ کو آخرت دی فکر نہ ہوئے، جنہ کو اللہ پاک دے سامنے حاضری تے پیشی دی فکر نہ ہوئے، میرا سونا جنہ کو قرآن دی فکر نہ ہوئے، نماز دی فکر نہ ہوئے، مسجدیں دی فکر نہ ہوئے، جنہ کو اگر ظلم پہ کریں تا ذرہ برابر بھی کریں انہیں نے سوچیا، کہیں دا حق کرنے پہنتے والا بھی کریں انہیں نے سوچیا، اگر عورتیں نے ہوتے ظلم پہ کریں انتے والا بھی کریں انہیں نے سوچیا، میرا پیغمبر انہا مطلب ہے گے انہا کو کہیں بندے دی جان بھی اتنی پیاری کو ہے نہیں جتنی انہا کو دنیا پیاری لگ دی ہے، میرا سونا محبوب، میرا سونا جنہ کو دنیا پیاری لگ دی ہوئے تو ساں کریں گے بھی بندے دے نال محبت پیار نہ کریں گے، ایک کیری دنیا دے نال پیار تے محبت کریں دینا، کیری دنیا کو اپنے سینے دے دل و دماغ دے اندر پہن دینا، اللہ دے پیارے پیغمبر اپنے یار تے صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین دے نال ایک ریوار مدینہ دے گلے دے اندر چل دے ویندن، رستے دے اتے وینے ہوئے، سامنے گئے بکری دا بچہ مویا ہویا تے مردار بچہ پیا ہویا ہے، کیری چیز دا بچہ؟ بکری دا بچہ مویا ہویا، ساری کائنات دا امام الانبیاء امام الرسول تاجدار ختم نبوت میرا تیرا سونا نبی اللہ کیری جگہ دے ہوتے وینجتے میں کو تو حق کو سمجھاون دے خاطر دنیا دی حیثیت رساون دے خاطر نبی سے کیری جاہتے ہوتے پہ مردار بکری دے جتاں بچہ پیا ہویا نا نبی سے اتھا ہی وینجتے کھڑے اللہ جیرے گلی تو نبی سے گزرے نہا صحابہ کرام فرمائے نا اساں ہوں گلی دے وچوں خوشبو سینگتے اساں ہوں رستے کو گدھی وینے واسے اگو ونیو آتے آمنہ دلال موجود ہوں دیا اتنے خوشبودار پیغمبر لیکن کیری چاہتے ہوتے گئے کھڑن جتھا مردار جانور اور بکری دا بچہ پیا ہویا ہے مطلب کیا ہے اتھا ونیان دی ضرورت کیا ہے میرے تورے پیر و مرشد کو صرف میں کو تو کو سمجھاون دی خاطر کہ لوگوں دنیا دی حیثیت کیا ہی وے آمنہ دلال اتھائی بکری دے بچے دے کول ونجتے کھڑے نبی صحیح اعلان کیتے میرے یارو میرے صحابہ کرام جی آمنہ دلال فرمایا بکری میں ایک درہم دے اندر ویچنا چاہوں ایک درہم میں بولیو اے بکری دا بچہ جرہ مویا ہوئے نا میں فروخت کرنا چاہوں صحابہ کرام عرض کرن لگے آمنہ دلال اے بکری دا بچہ مویا ہویا مردار ایسا ایک درہم دے اندر نسے گننا چاہوں دے نبی سے دوبارہ اعلان کیتے اچھائی میں کرو تساں گرے بکری دا مویا ہویا بچہ تساں گرے ایک درہم دے اندر نیوے گھندے میں مفت رمنا چاہنا توارے وچو کون ہے جرا اے بکری دا بچہ مردار تے مردہ اے میرے کول مفت گھند گھندے تے میں دیون واسطے تیار ہوں سارے صحابہ کرام بیک زبانوں کے جواب نے دن آمنہ دلال اساں اے بکری دا بچہ مفت بھی گننا نہیں سے چاندے کیونکہ نہ ہی دا چمکم لاون دا نہ ہی دا چمڑا کھلڑی کاماون والی نہ ہی دا گوشت کھاون دا نہ کوئی فروغتے اساں بیچ سکتے گئے آمنہ دلال اندی ذرہ برابر بھی حیثیت کوئی نہیں اندی کوئی وقت بھی کوئی نہیں اساں مفت دے اندر بھی نہیں سے گننا چاندے توارے میرے پیر و مرشد نے فرمائے جی میں توارے نظر دے اندر جو میں تواری نگاہ دے اندر جی میں تواری سوچ دے مطابق اے بکری دے بچے دی ذرہ برابر بھی حیثیت کو آنی تو سم مفت بھی نہیں گرنا چاندے آمنہ دلال نے فرمائے ای بکری دے بچے دے کول بھی زیادہ اللہ پاک دے خان نکار گے تا دنیا نکار گے بیکار گے تا دنیا بیکار گے اللہ پاک دے خان ذرہ برابر بھی حیثیت کو آنی دنیا دی وہ جیرے دنیا دے اندر لڑائیاں کریں دے وے جیرے دنیا دے اندر جھگڑے کریں دے وے جیرے دنیا پاون دی خاطر اپنے اماں ابا دے پگڑیوں کو چالنے دے وے جیرے دنیا پاون دی خاطر بھرا بھرا دا خون کرن واسطے تیار تے تلیا وداران دے اللہ دے پیارے پیغمبر نے فرمایا کہ اللہ پاک دے گاں بکری دے موئے ہوئے بچے دے برابر بھی اللہ پاک دے گاں دنیا دی حیثیت کو آئے نہیں آمنہ دلال نے بے مقام تے فرمائے نبی سے فرمایا اگر یہ دنیا دی حیثیت اللہ پاک دے کول ہوئے گا اگر یہ دنیا دی وقت اللہ
پاک دے کول کھوے گا تے اللہ کریم کریں کہ میں اپنے دشمنوں کو روزی نہ دے گا اپنے دشمنے کو یہودے کو کافرے کو اللہ پاک روزی نہ دے گا کھانا نہ دے گا اللہ پاک انہوں کو بھوک دے نال مار دے گا جرے بندے اللہ پاک کو نہ مننے نا جرے ازلی دشمن ہیں جرے عبدی دشمن ہیں جرے اللہ پاک دے گلے تے شکوے کریں نا اللہ پاک دے گاں دنیا دی حیثیت کو ہے نہیں جی میں میرے خواہ ایک گھڑی دی حیثیت نہ ہوئے میں ول دے دینا بھکاری آوے او کوئی دے دینا رانا ول بھامے کوئی منگن والا آوے او کوئی دے دینا رانا کیونکہ میرے خواہ گھڑی دی حیثیت کو ہے نہیں جی میں بیکار ہوئے وادھو چیز ہوئے نکارا چیز ہوئے تو میں دے دینا رانا اللہ فرمے دے میرے خواہ دنیا دی حیثیت ایویں مفتالی کار ہے میں اللہ کریم دے خواہ دنیا دی کوئی حیثیت کو ہے نہیں وہ مسلمانوں جے اگر چاندے وے اللہ پاک خوشیاں دے وے جے اگر چاندے وے اللہ پاک رحمتہ نازل کرے جے اگر چاندے وے اللہ پاک سارے معاشرے کو ٹھیک کرے جے اگر چاندے وے استا پہنچ جے اگر چاندے وے قبر روشن تھی وے جے اگر چاندے وے دنیا دے اندر مقام ملے ولی میں کرو دنیا چھوڑتے اللہ پاک کو یاد کیتا کرو آخرت کو یاد کرو قبر کو یاد کرو محشر کو یاد کرو موت کو یاد کیتا کرو واللہ آخرتو خیر لمن اتقا جنہ دے دل دے اندر ایمان ہے جنہ دے دل دے اندر تقوی ہے جرے اپنے آپ کو مسلمان کوئنن او ہمیشہ آخرت کو یاد کرنے رانن او ہمیشہ قبر کو یاد کرنے ہوندن اپنے اللہ پاک دی قسم چاہتے آدھاں آمنہ دے لالی میں بیٹھے ہوئے صحابہ کرام دے کول نبی صحیح نے سوال کیتے آمنہ دے لال نے سوال کرتے اپنے یاران دے کول پوچھنا کیتے من اکیس الناس اے میرے یارو مسلمانو جی جی یا رسول اللہ کیا کہنا چاہتے وے فرمائے اے تنسو توڑے وچوں سیانا بندہ کے رہے سمجھدار بندہ کے رہے عقل مند تے دنا بندہ کے رہے میرے توڑے ذہن دے مطابق ساؤں کو عقل مند سمجھ دے نا جے کو بولن دا ڈاوے جے کو ٹھہی کرن دا ڈاوے وجہ کو زمینہ بناون دا ڈاوے ساؤں کو عقل مند آ دیں لیکن نہیں نبی سے فرمایا عقل مند بندہ کوئی نہیں جرا زمینہ بناوے جرا رقبے بناوے جائیداداں بناوے کوٹھیاں بناوے اس ذرہ برابر بھی عقل مند کوئی نہیں دنا کوئی نہیں سمجھدار کوئی نہیں یا رسول اللہ سمجھدار کون ہے فرمایا من لم ینسل قبر جرا بندہ آخرت کو یاد کرے جرا بندہ قبر کو نہ بھلاوے قبر دے کیڑیاں مکوڑیاں کو نہ بھلاوے قبر دی سختی کو قبر دی وحشت کو نہ بھلاوے تے او بندہ عقل مند ہی وے او بندہ دنا ہی وے او بندہ سمجھدار ہی وے نبی سے اگریوار اپنے گھر دل نہ رہے دروازہ کھولتے آمنہ دلال اپنے گھر دل اندر تشریف گھنتے ہیں سامنے ہے سیدہ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ زارو قطار روندی بیٹھی زارو قطار ام المومنین روندی بیٹھی ہے تے ساری کائنات دے امام آتے پوچھنا کرنا اے میری عائشہ اے میری خمیرہ اے میری بیوی روندی کے تواستے بیٹھی ہیں جے اگر ہوئے نا میرے تیرے ماما تے بھینی جے اگر سارے معاشرے دے بیویاں ہوئے نا تے آکے نا میں اپنے اماں تے ابا دے جننی کو دعائیں کرنے بیٹھیاں میں کو کیرے گھر دے اندر پرنا دیتے نہیں جنہ دے کول کھاون دی کوئی شے بھی کوئی نہیں جنہ کول پاون واسطے کوئی شے کوئی نہیں جنہ کول کار تے میں کھیلتے ماڑی کوئی نہیں جے اگر میرے تیرے معاشرے دے عورتاں تے بیویاں ہوئے نا تے آکے نا اللہ سیاں میرے مقدر تے نصیب دے اندر کیرا گھر لے کرتے جتا میں کو کھاون بھی میسر کوئی نہیں میرے شاپنگ دے سامانات بھی موجود کوئی نہیں میرے ڈریساں کوئی نہیں میری جتی تے کپڑے بھی میں کو اچھے طریقے نال نہیں مل دے اے عورتاں میرے تیرے معاشرے جگہوں میں نا کوئی واسطے روے گا کوٹھی تے مکان کو یاد کرتے روے گا کوئی بنگلے تے میں کھیلتے ماڑیاں کو یاد کرتے روے گا لیکن ساری کائنات دیاں ماروں